لکھناتا پاک نبی سے کیا حضرت حسان سنیتا ہا حسان جنا لکھ آوے ہا سی ممبر دے بلویتا ہا پڑھ پڑھ کے نات محمد دی او سی کو خوش فرمیتا ہا جنا نات مزمل پڑھ گنے ہا سی ویلک چادر دیدا ہا جنا نات مزمل پڑھ گنے ہا سی ویلک چادر دیدا ہا تے آبابے دی وقار سی پاک نبی دے ڈاڑے تو سی پاک نبی دے ڈاڑے تو اے سلسلہ نات دا چلتا پئے شرف الدین تے رومی جامی تے خسرو نال رلتا پئے میں نام محمد چاہوا تھا ایویں نات وچ ملا چلتا پئے اے مزمل نات دا صدقہ ہے جو سارا عالم پلتا پئے جو سارا عالم پلتا پئے تے آخری بند سی خواجہ فرید تے مہر علی شاہ ناتاں سرکار کیا پڑھتے ہیں سی خواجہ فرید تے مہر علی شاہ ناتاں سرکار کیا پڑھتے ہیں جدا نات پڑھے ہاں گڑھی وال حضرت محمد علی گڑھی خواجہ محمد یار گڑھی وال جدا کلام محمد محمد پگے دے گزر گئی جدا نات پڑھے ہاں گڑھی وال پکھی فضا وچ کھڑدے ہن اے پیر نصیر کمال کیتی ایویں مفت وچ ملا سڑدے ہن تے مزمل شفقت لب کھولے ہاں موتی نل موتی جڑدے ہن موتی نل موتی جڑدے ہن آبابے دی وقار میرے ملک کا خوبصورت حوالہ سرے کی دنیا دا مان سرے کی دنیا دا ناز میری مراد عالمی شہرت یافتہ صلاح خان مصطفیٰ محترم جناب حسان پاکستان محترم جناب ڈاکٹر حسنین شفقت رسول مہروی کو ملتمس ہاں کہ آپ تشریف کی ناکے آقا نامدار دے حضور اپنی حاضری پیش کرے سے کوئی ہاتھ تلے نہ ہوئے ہتھا کو چاہ کے پرچم بڑھا کے نعرے استقبال کرے سو نعرے تکبیر روحے ہاتھ بلند کر کے نعرے رسالت نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری ثنا خانان مصطفیٰ ڈاکٹر حسنین شفقت رسول مہروی